الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی خاتم النبیین ورحمۃ للعالمین واہل بیتہ وعطراتہ الطاہرین واصحابہ الکریم والذین اتبعوہم بإحسان الی یوم الدین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درشی بابا سے بلند محمد وبارک وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ نسیمہ جانب بطحا گزر کن ز احوالم محمد را خبر کن توئی سلطان عالم یا محمد ز روئے لطف سوئے من نظر کن ببر این جان مشتاقم دراں جاں فرائے روزائے خیر البشر کن مریضم یا رسول اللہ مریضم یا رسول اللہ مریضم علاج درد دل اے چار اگر کن مشرف گرچہ شد جامی ز لطفش خدایا ای کرم بارے دیگر کن میرے واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ اج دی جڑی محفل پاک ہے اے حضرت قبلہ پیر سید محمد حیات علی شاہ علیہ رحمہ آپ دی بیاد چ رکھی گئی ہے آپ دی یاد چ رکھی گئی ہے تو اللہ تعالی سانو ساڈے عقائد دے مطابق اور حقائق دے مطابق اولیاء دی شان بیان کرن اور سنن دی توفیق عطا فرمائے کیونکہ جو اج کل صورتحال بنی پئی ہے اولیاء دے اصل مقصد تو اسی حضرات دور ہو گئے ہیں محفلاں لوگ سجا رہے نے مشائخ دے بارے چ مشائخ دی شان چ کہ فلاں ساڈے مشائخ سن انہاں دی شان چ محفل سجائینے ہاں جویں کہ انہاں سنگیاں سجائی ہے لیکن اصل جو مشائخ دی تعلیمات نے اسی انہاں تو دور ہاں اسی جو انہاں راہ سکھایا ہے وہ چھڈ کے ایک اپنے الو راہ بنائی جا رہے ہیں مشائخ دا رستہ ہو رہا ہناندہ راہ ہو رہا اساں ایک ہور راہ بنا لیا جیڑا ہناندہ راہ نہیں ساڈا بنایا ہویا راہ ہناندہ راہ اوہی راہ جیڑا اللہ دے نبی دا رستہ ہناندہ رستہ اوہی ہا جیڑا اللہ دے حکماں دے مطابق رستہ جی میں میرے پردادا پیر محمد حیات علی شاہ رحمہ اللہ فرماندے ہیں آپ فرماندے ہیں بڑھا کلمہ نہ چھڑیا ہے تو اسی ہن اگر ویکھیے اپنے آپ نو تے ساڈی تے لائن ہی اور بنی پئی ہے بزرگان دین نے سان کی درس دیتا ہے اور اسی کیڑے رستے تے چلے ہیں پیر محمد حیات علی شاہ علیہ رحمہ دا میں ایک چھوٹا جا واقعہ تواڈے سامنے رکھنا پھر اج دیاں پیران بھی ویکھو اج دیاں جڑے آندے نے کہ اسی ولیاں یا اپنے آپ نو اللہ دا دوست کھویندے نے پھر ہناندہ بھی ذرا چہرہ اپنے سامنے لیاؤ اور پھر حضور حضرت پیر محمد حیات علی شاہ رحمہ اللہ دا چہرہ بھی اپنے سامنے لیاؤ پھر ویکھو کہ سچا کون ہے تے کوڑا کون ہے سچ کی اور جھوٹ کی ساڈا کام تواڈے اگے رکھنا ہے وما علینا الا البلاغ المبین ساڈا کام تواڈے کول پہنچانا ہے عمل تساں کرنا ہے ساڈا کام تو دسن تک ہے آکھنا دسنا کم ہے ساڈا تے دسیا خوب ادائیں نیت برکت تواڈی لوکو عمل کرو یا نہیں ساڈا کام پہنچا چھڑنا ہے ایک مرید آ گیا حضرت پیر محمد حیات علی شاہ رحمہ اللہ کو جمرے تو کیونکہ بیادے
حضرت پیر محمد حیات علی شاہ علیہ رحمہ دی یہ محفل ہے تو تاکہ تھانوں تھوڑا جہا انہاں دی سیرت دا بھی پتہ لگے. اج کئی ساڈے مرید بھی آندے کہ جناب اسی تے حیات شاہ کے مرید ہاں, اسی جناب بڑے وڈے پیر دے مرید ہاں, لیکن انہاں نوں ہالے اپنے پیر دی سیرت دا نہیں پتہ کہ انہاں دے پیر دی سیرت کی اور پیر وچ ہونا کی چاہیے, مخلوق واسطے محبت کنی ہونی چاہیے. پیر محمد حیات علی شاہ رحمہ اللہ دا ایک مرید آ جمرے تو او مرید دا بڑا دل کیتا کہ میں آج پیر نو جا کے نا سلام کرنا ہے. عرصہ بڑا گزر گیا ہے, بڑے مہینے لگ گئے, پیر دا مکھڑا نہیں ویکھیا. اپنے پیر دا مکھڑا بھی ویکھاں گا, جمعہ میں پیچھے پڑھاں گا. تو مرید صاحب نے کی کیتا, جیب وچ ہاتھ ماریا, جیب وچ پیسے کوئی نہ, گھر وچ ڈھونڈیا پیسے کوئی نہ. اس آکھیا ہن دل بڑا پیا کردا ہے پیر دے دیدار تے, ہن کراں کی؟ گھر وچ ایک پرات آئی ہوندے, اس پرات لئی تے اس گانے رکھ چھڈی, گروی رکھ چھڈی. پرات گروی رکھ کے اس کرایہ بنایا, بس تے بیٹھا, پنڈی بھٹیاں آیا, چلدا چلدا, کیونکہ نواں کوٹ شریف والے جمعہ پڑھیندا, خرم چریڑے تو بھی اگے اوتھے پہنچیا, جمعہ پڑھیا. جے جمعہ پڑھ لیا نا تو جمعے تو بعد جدو حضرت صاحب نو ملتے پہ لوگوں بھی ملیا تے ہاتھ ملایا تے آپ نے ہاتھ پھد لیا. آپ نے ہاتھ پھد کے فرمایا, آکھیا سنگیا پراتاں گانے رکھ کے پیرا مگر جمعے نہیں پڑھی دے. تیرے گھر تے آٹا بھی موجود نہ, تو میرے پیچھے جمعہ پڑھن آ گیا. جیب وچ ہاتھ ماریا, جیب وچ کوئی چند روپے کڈے, چند پیسے کڈے, ان دی تلی تے رکھے. آکھیا سنگیا جا اپنی پرات بھی گانے چھڑوا لویں تے گھر واسطے آٹا بھی خرید لویں. اسی تے انہاں پیراں نوں مننے آ. ہن ساڈے رنگے پیر جڑے آج دے دور دے ماشاءاللہ وہ مرید کول آن تو پہلے پوچھ دین دیسیں کی واڑے چ لے جائے گا, مرضی دی مجھ لینی. پتر جام پوے مرید ال پیر صاحب جناب پہلے ہی پہنچے ہوندے ٹٹانا لین. ہن غالباً ٹٹانا سدے ہیں لٹانا, وہ لٹانا لین پہلے ہی پیر صاحب کول پیر صاحب پہنچے ہوندے کہ جناب میرا تے لٹانا کڈو نا. او بھائی تیرا کی وچ کمال ہے؟ اللہ دے ولیاں دا جو اساں درس سنیا ہے, جو اساں انہاں دی سیرت اور تاریخ پڑھی ہے, او تے ونڈن والے ہوندے, لین والے نہیں ہوندے. حضرت نظام الدین اولیاء علیہ رحمہ آپ کو بادشاہ ہند آ گیا, دروازے تے دستک دیتی, چوکیدار آپ دا خادم آیا, ہاں بھئی گل کرو, اساں حضور دے دیدار کرنے واسطے آئے ہیں. آکھیا پہلے اجازت لے لاں. خادم اندر گیا, جا کے آکھیا حضور بار بادشاہ وقت آیا ہے, ہند دا بادشاہ آیا ہے, آندہ دیدار کرنا نظام الدین اولیاء علیہ رحمہ دا. آپ نے فرمایا جا انہوں آکھ کے اسی بادشاہ وانو اپنی خانقاہ چ داخلے دی اجازت نہیں دیں دے. اے دنیا زنہیز پلیتی تے ہرگز پاک نہ تھیے ہو, جیس فقیر گھر دنیا کیتا لانت اس دے جیے ہو, نام فقیر اونا دا باہو قبر جنان دی جیے ہو. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى فی الحیات الدنیا وفی الاخرہ لا تبدیل لکلمات اللہ. اللہ دے ولی تے ہوندے جڑے ایمان والے ہوندے, تقوی والے ہوندے, انہاں دے جو ایمان نظر آ لیا ہوندا ہے. قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. ساڈے رنگے ہن آئی دے جناب صورتحال کی بنی پئی, پتر جمدا جائے پیر بوئے تے بیٹھا ہوندا ہے, گل کر بھائی. وہ پھر وہ جڑا غریب ہوندا ہے وہ آندا ہے یار ہن تے مر گیا, پتر تے اللہ دے چھڈیا تے ہن پیر نوں کدوں دیواں. کسے مرید کو کئی سیانے بھی ہوندے مرید, کسے مرید کو لا گیا نا پیر, اس آکھیا کرما لیا اللہ تینوں پتر دیتا ہے مینوں دے. اس آکھیا سونیا میرے کول تے مجھ ہی ایک کے, جی تینوں دے چھڈی میں دودھ کدوں پینا ہے. اس آکھیا تینوں انشاءاللہ اللہ تعالی 5 تے 12 دے صدقے تینوں بھی اج مجھ عطا فرمائے گا, اے تے میں دے. اس آکھیا لگدے 5 تے 12 والے تواڈے نے, تسی سیدھی مانگ لو, مینوں چنگی لے کے دیندے ہو, تانوں نہیں دیندے. ساڈی ہن جو صورتحال بنی پئی ہے نا, اے ہن ساڈی صورتحال ہے. لیکن اگر اسی اولیاء دی زندگی نے پڑھیے, حضرت نظام الدین اولیاء علیہ رحمہ آپ نے فرمایا میں اس بادشاہ نو اپنی خانقاہ داخلے دی اجازت نہیں دیندا.
اور ملاقات دی اجازت نہیں دینا. جدو خادم گیا اس جواب دیتا, اس آخیا ہوں انج کرو کوئی کاغذ تے قلم لیاؤ, میں حضور نو آپ التجا کرنا. کاغذ قلم آئی, لکھیا, آخیا حضور میں وقت دا بادشاہ تہاڈی خانقاہ تے حاضر ہویا, تہاڈا دیدار کرن واسطے حاضر ہویا. چلو تسی دیدار نہیں کریندے, خانقاہ دی زیارت دی اجازت دے چھڑے, تہاڈی خانقاہ دی زیارت کر لا. آپ نے فرمایا ٹھیک ہے, اندی اجازت ہے. جواب گلیا, جاؤ خانقاہ دی زیارت کراؤ. جدو آیا خانقاہ دی زیارت کرن لگ پیا, خانقاہ داخل ہویا, ماحول ویکھن لگ پیا, کھانا کیویں پکدا ہے, کھانا کھوایا کن جاندا ہے, خانقاہ وچ کی چیزاں موجود نے. آکھیا شرارت سوجی اس بادشاہ نو, اس آکھیا کہ قلم تے پینسل دوبارہ لیاؤ. قلم بھی آ گئی اور کاغذ بھی آ گیا. اے بچیاں دا شور برائے کرم بند کراؤ, اے بچے شور کر رہے ہیں. خیال میرے حال رکھو, آدھے بچیاں دا شور کسے طریقے بند کراؤ. کوئی جڑے وڈے لوگ کول بیٹھے نے, برائے کرم بچیاں دا خیال کرو کم از کم. حضور علیہ السلام دی اور حضور دے صحابہ اہل بیت اور اولیاء دی محفل وچ بان دے بھی آداب نے. ویکھو نا, سیانے لوگ ہو, کوئی ملازم ہوئے تے جدو افسر سامنے پیش ہوئے تے قواعد و ضوابط نال پیش ہوندا ہے. اسی بھی اپنے سردار دے سامنے پیش ہاں قواعد و ضوابط نال بولے. تو خیر قلم منگائی, لکھیا, کی لکھدا ہے, آندا ہے حضور ایک گل سمجھ وچ نہیں آئی, میں وقت دا بادشاہ, اسی بادشاہ تے خدام اس تو رکھنے ہاں کیونکہ اسی سلطنت چلینی ہوندی ہے, تہاڈی سمجھ نہیں آئی, تساں بھی دروازیاں کے خدام کھڑارے ہوئے نے تاکہ لوگاں روکن. سمجھ نہیں آئی, فقیر دے بوئے تے بھی خدام کھڑے ہون, امیر اور سردار اور بادشاہ دے بوئے تے بھی خدام کھڑے ہون, کوئی سمجھ نہیں آئی, فرق نہیں سمجھ آیا. جدو یہ سوال کیتا نا تو آپ نے جواب بھیجیا. آپ نے فرمایا جڑے بادشاہ خدام کھلار دیں نا, وہ فقیراں اور محتاجاں نو ڈکن واسطے کھلار دیں, اور جڑے اسی فقیر خدام دروازے آگے کھڑا کرنے اسی بادشاہاں روکن واسطے کھڑا کرنے. تو آڈے تے ساڈے چے فرق ہے. پھر شرارت سوجی اگاں گیا, ویند ہے استبل اچ گیا, استبل اچ گیا تو جا کے ویند ہے کہ گھوڑے موجود نے, کھڑے نے, اور گھوڑیاں نو جنہ سنگلاں نال بنیا جا رہے وہ سونے دے سنگل نے, جڑے قلعے نے وہ بھی سونے دے. بڑا حیران ہویا, پھر پیغام بھیجیا, کیا حضور اسی بادشاہ اسی بھی چاندی تے سونا استعمال کریے, تسی فقیر بھی چاندی تے سونا استعمال کرو, فرق کی رہ گیا؟ آپ نے فرمایا بڑا بڑا فرق ہے. جدو بادشاہاں کول سونا تے چاندی ہوئے وہ اپنے خزانے چ لکا کے رکھ دینے, جدو فقیراں دے ہاتھ سونا تے چاندی آ جائے وہ گھوڑیاں دے قدماں چ پا کے رکھ دینے. فرق ہے. اور میرے پردادا پیر محمد حیات علی شاہ رحمہ اللہ نو نا ایک شخص نے سوال کی, داندا ہے حضور ویکھو نا پیسے دے خلاف میں نہیں تو آنندہ ہو جاؤ, مالو لیکن سر تے بھی نہیں چاڑنا. دیکھو نا پیسہ ہے, دولت ہے, وہ اس تو کمائی جاندی ہے تاکہ کسی دا بندہ محتاج نہ ہوئے. پیسے نو بندہ جتی تھلے رکھے تے عزت اچ رہندا ہے, یہ پیسے سر تے چاڑ لوے تے پھر عزت رہندی نہیں. سیانے لوگ بیٹھے ہو, زمیندار طبقہ ہو, ایتھے وسیب پنڈ چ رہندے ہو, اے دسو کہ بندے سیری رکھیا ہوئے پٹھے پین واسطے, تے جلے پٹھے پین دا وقت آوے مالک آکھے حضور, سیری صاحب نو آکھے حضور تسی منجی تے بوو نا, پٹھے میں پا لینا, پٹھے وڈ میں لینا, مجھا میں چو لینا, تے دسو سیری آکڑنا ہے کہ کوئی نہیں آکڑنا؟ اس نوکات تو ہی کاٹ چھڑیا تو. اے پیسہ جیڑا ہے اے تے پیرا تھلے رکھن والی, جتی تھلے رکھن والی چیز ہے جن سا سر تے چاڑ لیا. پیسے دے میں خلاف نہیں تو آنا کہ پیسے دے خلاف ہو جاؤ, پیسہ چھڑ دیو, دنیا چھڑ دیو, نہیں. لیکن دنیا میں ہوں, دنیا کا طلبگار نہیں ہوں, بازار سے گزرا ہوں, خریدار نہیں ہوں. رانا دنیا اچھے, لیکن انہا اپنے سر تے نہ چاڑو کہ کل نوے دنیا چھڑن لگیا تکلیف ہوئے. اینی یاری نہ لاؤ اس دنیا نہ. میرے پردادا پیر حیات علی شاہ رحمہ اللہ کو ایک بندہ آیا تے آندا ہے حضور اے لوگ پیسہ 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 بڑا کر دے نے, تے حضور اے پیسہ تے کچھ بھی نہیں, جے بچو اس روپیہ کڈیا یا چھیانی کڈی تے کتا ہوتے بمدہ ودہ ہوں دے اگے سٹ چھڑیا. کتا آیا, کتے سنگیا پیسے نے, ان کتے دے حکم دی شے ہی نہیں, اس چینی کی میں آئی.
کتا پیچھا ہو گیا تے آندا حضور آ ویکھو نا، دلیل دے طور تے پیش کردا ہے، آندا حضور ویکھو پیسہ ایڈی بھیڑی شے جنوں کتے بھی چینا پسند نہیں کیتا۔ تو آپ نے بڑا خوبصورت جواب دیتا، آپ فرمایا ایڈی اللہ دی ناشکری نہ کر، پیسہ کول ہوئے تو بندہ حج بھی ادا کر لیندا ہے۔ تو گل آئے پیسے نے صحیح بھی استعمال کیتا جا سکتا ہے، لیکن جی میں اسی ہون پیسے مگر پہ گئے ہیں نا، انج بھی گل نہیں بننی۔ تو اللہ دے جڑے نیک لوگ نے نا، اللہ دے ولی نے، انہاں نوں یہ لالچ تما نہیں ہوندا کہ فلاں کول جائیے تو کی ڈھیے گا۔ اگر اللہ دے ولیاں دی اسی زندگی دا مطالعہ کریے تو کچھ دیندے ہی نہیں، انہاں دے کول کوئی آ جائے تو خالی نہیں گل دے، جننے جوگے انہیں ضرور دین دیں۔ وہ ایک اللہ دا بڑا نیک بندے سن، بزرگ سن، سخاوت دی انہاں نوں ہی عادت آئی، کیونکہ اللہ دا ولی جیڑا ہوندا نا سخی بڑا ہوندا ہے، سخاوت دی عادت آئی۔ آپ علیہ رحمہ کول ایک بندہ آ گیا کچھ منگن آستے، آپ دے جیب شے کوئی نہیں، تے گھر اچ نا اکثر بندہ جیڑا سخی ہوئے نا، ہون بھی ساڈے دور اچ بھی جیڑا بندہ ڈھیر کو ورتن کرے، کوئی اندے کول منگن آوے کہ ٹریکٹر دے چا، ٹرالی دے چا، ہلاں دے چا، او دے چھڑدا ہوئے تو جڑے گھر اچ دوجے دو چار بھرا ہوندے نو کڑی تے ہی راندے نو، آندے کہ تو ایویں منگویاں ہر شے ٹوری رکھنا ہے ساڈی۔ او جڑے اللہ دے نیک بندے بڑے سخی آئے، او جدوں کسے انہاں دے کول آنا نا، انہاں عطا کر چھڑنا، او گھر دے انہاں لڑنا کہ تسی جو کچھ لبدا ہے اللہ دے نا تے دتی جاندے ہو، لیکن وہ اللہ دے نیک بندے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، وہ اللہ دے نیک بندے ہیں۔ ایک دن کوئی منگن والا آیا، جیب وچ ہاتھ ماریا، پیسے کوئی نہ، کیتا کی آپ نے کوٹ پایا یا بڑا قیمتی، وہ کوٹ اتاریا، اتار کے ان دے چھڑیا، آکھیا لے جا تے بھج جا، دوڑ جا، اے نے اللہ دے ولی۔ تے پھر ویکھو اج اللہ دے ولیاں دی بھی صفات نو سنو، اور اج دے ساڈے پیراں دیاں صفات بھی سنو، پھر تو لاد ہو جائے گی۔ اصل ہے تسی بھی اکھاں بند کیتیاں لوگاں، تانوں ہن کوئی روحانیت نال غرض نہیں، تانوں کوئی پیر کول روحانیت چاہیے نہیں، نہ تسی آندے ہو کہ ساڈی روح دی غذا سن لب جائے، پیر طریقت آستے تھانوں طریقت دی لوڑ نہیں رہی، تسی آندے ہن پیر آوے چوچا چنگا پکاواں گے، چوچا کھاوے، روٹی کھاوے، گوشت کھاوے، شرینی دیاں گے تے جاندا بنے، ہر کوئی مست میں ذوق کا ناسانی ہے۔ ارے تم مسلمان ہو کیا یہ انداز مسلمان؟ حیدری فقر ہے نہ دولت عثمانی ہے، تم کو اسلاف سے کیا نسبت روحانی ہے؟ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ارے تم خار ہوئے تارک قرآن ہو کر۔ مسئلہ ہے بن گیا ہے سانو اور روح دی غذا ہی نہیں چاہی دی۔ آئی تو 50-100 سال پہلے تسی ویکھ لو تے مرید بندے ہوندے ہیں تے پیر کولو طریقت دا راہ پوچھ دے ہیں، طریقت اچ بیعت کیتی جاندی ہے نا، پوچھ دے ہیں طریقت دا، منزلہ دا پوچھ دے ہیں کہ عشق دیاں منزلہ طے کرنا چاہتے ہیں، کون بندہ آج پوچھ دا جے؟ کسی دا سوال ہی نہیں رہا، بندے اور پیران کو جاندے ہاں بھئی ساڈی مجھ نہیں ملدی توید دیو، سانو پتر نہیں ہوندا توید دیو۔ ساڈیاں ہونے صورتحال نے جو کہ اسلاف سانے نہیں سکھایا، ساڈے بزرگان دین نے سان نہیں سکھایا، اسی ہن پیر کول جانے ہیں پیرا دعا کر اللہ سان رزق دے وے، اے کدی نہیں آکھیا کہ سونیا دعا کر اللہ اپنا کرم کیتی رکھے۔ اچھا ایک اور یاد رکھے ہے، دولت صرف پیسے دی نہیں ہوندی، صحت بھی ایک دولت ہے، اولاد بھی ایک دولت ہے۔ اسی وہ دولت ویندے ہی نہیں، اسی اور صرف پیسے نو دولت سمجھی بیٹھے ہیں۔ اگر ایک بندہ سویرے اٹھتا ہے صحیح سلامت، راتی صحیح سلامت سوندا ہے، راتی صحیح سلامت سوندا ہے اور صبح صحیح سلامت اٹھتا ہے، کیا وڈی دولت نہیں؟ کسی نے راتی فالج پہ جائے تو کی کرے گا؟ گل ہے شکر ادا کرنا چھڑ گیا۔ اللہ نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، تسی میرا شکر ادا کرو میں تو ہور دیاں گا۔ ہن ساڈیاں خواہشاں بڑیاں بدل گئیاں، حلال حرام دی کوئی پہچان نہیں۔ وہ میرے نانا سید محمد صالح شاہ علیہ رحمہ ایک جگہ تے گئے نا، تو گھوڑے تے سوار ہے، اترے، وہ لے گئے اندر کہ جناب آؤ کمرے چ بوو، ڈیرے چ بوو، بہ گئے۔ آپ فرمایا سفر تو آیا تے گھوڑے نو کو پٹھے پا چھڈو، کسے پٹھیاں دا رک پھدیا دے گھوڑے دے اگے چا پایا، گھوڑے دے اگے نہ پٹھے پائے، گھوڑے پٹھے کوئی نہ کھادے۔ تھوڑی دیر گزری تے آپ نے پوچھیا سنگیاں ہو میرے گھوڑے نو کو پٹھے شٹھے پائے جے؟
آخیا حضور پٹھے پائن پر کھاندا کوئی نہیں. آپ فرمایا میں نے سچی سچی دسو کہ پٹھے چوری دے تھے نہیں. آپ فرمایا چوری دے پٹھے تے نہیں. آخیا حضور چوری دے نے. آپ فرمایا میرا گھوڑا ہے انہیں بھی سمجھے کہ چوری دے نہیں کھانے, ان حلال تے حرام دی سیانے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ عالیہ نواں کوٹ شریف. تو جڑے اللہ دے ولی ہوندے نا وہ تے حرام تے حلال دی بھی سیان رکھ دیں. اسی ہن پیراں کول ٹرے ہوندے ہیں کہ جناب سانو بھاویں حرام لب جاوے لے کے دیو رب کولو. تو ساڈی صورتحال بن گئی, ساڈی اس ٹائم ماحول ہے بن گیا. تو خیر میں عرض کر رہا سا کہ وہ اللہ دے بڑے نیک بندے آئے تو سخی بڑے آئے. انہاں کول پیسے کوئی نہ, انہاں کوٹ لایا, انہاں کہ لے کے نس جا. وہ جلے لے کے کوٹ نسیا نا, پچھو آپ نے رولا پا دیتا کوٹ چوری ہو گیا, میرا کوٹ چوری ہو گیا. لوگ اکٹھے ہو گئے کہ حضرت صاحب دا کوٹ چوری ہو گیا. کو تریجا بندہ ویندا پیا کہ کوٹ تے نہ آپ دیتا ہے. او اڈول آیا اس کان نے چا کے آ سکیا حضور کوٹ آپ لا کے دیتا ہے, ہون پہ آن دیو چوری ہو گیا, میں آپ ویکھے تو آن دیا. آپ فرمایا چپ ہو جا, میں نے پتہ ہے کوٹ میں مرضی نال دیتا ہے, پر میں کوٹ دیتا ہے رب دی رضا آستے. ہون مسئلہ ہے کہ گھر دے میرے آن دن تو سخاوت بڑی کرنا ہے, سخاوت نہیں کرنی. میں کوٹ ایس تو دیتا ہے کہ رب دا واسطے تے ایک بندہ منگن آ گیا, میرا دل نہیں کیتا کہ میرے کو رب دا واسطہ دے کے منگیا, اس میں جواب دے چھڑ. جدو اس رب دا واسطہ دے کے منگیا میں انہوں کوٹ عطا کر چھڑیا ہے. ہن گھر دیا تو ڈریا میں کہ چلو چوری دی بہانہ بڑھا دینا. تو گل ہے کہ جڑے اللہ دے نیک لوگ نے انہاں ہاتھ کدی نہیں پیچھے چھکے. اللہ دے ولی دی اگر تسا سب تو وڈی ان دی کرامت یا اس اللہ دے ولی دی کوئی نشانی ویکھنی ہوئے تے ویکھ لوے کسی کے تلی نہیں کرے گا. جیڑا تلی کرے گا ان تسی اللہ دا ولی نہ سمجھے. الذین آمنوا وکانوا یتقون. اللہ دا ولی ایمان والا بھی ہوندا ہے اور متقی بھی ہوندا ہے. او دے تقوی جھلکدا پہ ہوندا ہے تو لوگاں کھوین والا ہوندا ہے. اسی اج دے جدو اج اسی اپنے ارد گرد نظر پھیرنے ہاں تو سانو سمجھ لگدی ہے کہ یار ہاں کوئی اگر منگے بغیر دے تو کوئی انکار نہیں, اس تو کوئی بندہ روکدا نہیں. لیکن جیڑا منگ کے لینا پتر جمنا تے پیر بوئے تے اپڑ جانا ایتھوں چنگی مجھ کڈ کے میں دینی ہے کر دے نا, انج نہیں کر دے. تواڈے علاقے وچ کوئی نہیں ایندا معاملہ. جے نہ مجھ لبے بکری لے جاندے نے, بکری نہ لبے بکرا, بکرا نہ لبے چوچا تے جاندے ہی کدائی اے بھی رکھ دیو وچ. تو تھوڑا جا اسی حقائق تو دور. ہر کوئی مست میں ذوق تا ناسانی ہے. ارے تم مسلمان ہو کیا یہ انداز مسلمانی ہے؟ حیدری فقر ہے نہ دولت عثمانی ہے. تم کو اسلاف سے کیا نسبت روحانی ہے؟ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر, ارے تم خار ہوئے تارک قرآن ہو کر. اللہ دے ولیاں دی زندگی کی آئی اور ساڈی زندگی کی ہے. بیچ کھاتے ہیں جو اسلاف کے مدفن تم. نہیں آتا جس قوم کو کوئی فن وہ تم ہو. تھے تو وہ تمہارے ابا مگر تم کیا ہو؟ ہاتھ پر ہاتھ دھرے منتظر فردا ہو. بڑے تھے بڑے چنگے کام کر گئے, پچھو سی کہہ رہے ہیں کمن لگے ہیں. لوگ انہیں بھولے نے سوال ہی نہیں کرتے, پوچھ دے ہی نہیں, آندے ہی نہیں. نہ کدیو نہ اصلے لوگاں نے بھی ہونا چاہی دی آسانی. اسی بھی آسانی زیادہ ڈھونڈ رہے ہیں. ہن سان ہر کام میں آسانی چاہی دی. پتر دا نکاح ہے پیو نو آسانی چاہی دی کہ مولوی صاحب نو سدا گا نکاح پڑھا دے گا, میں کیدوں پڑھاواں گا. کسی دا پیو مر گیا پتر نو نہیں بالکل سوچ بھی نہیں کہ میں جنازے دا آپ ول سکھ لواں یا جنازہ پڑھا لاں. وہ لگنا ہے کام بڑا اوکھا ہے. ہن پیر صاحب نو پٹی گٹو یا مولوی صاحب نو, پیو سکا مر جاندا ہے جائیداد چھڑ جاندا ہے پر پتر کو اس پیو نو غسل بھی نہیں دپدا. غسل تک نہیں پتر پیو دے سکتا. جائیداد انہی دا وارث بن گیا, غسل نہیں دے سکتا. بہنا کو بھی بوئیں کھو لے گا کہ یار میرے پیو دیئے میں کیویں آگاں گلا. اچھا 10 کلے پیو چھڑ گیا وچوں کو بہن لے لی, 2-4 کلے ہوندے الواگی ہوندے نال لڑ پے گا کہ گا تیرا مرن جون میرا ختم, یہ بوئیں نہ دینی تے. تے جے وہ نہ دے تے پھر ساری عمر مرن جوڑ ختم, کیونکہ میں وارث ہاں اپنے پیو دا. اچھا وارث تے زمین وچ یاد آ گیا جے لے اونوں جنازہ پڑھائن دا وقت آؤ لکھ دیاں, جے لے غسل دین دا وقت آؤ لکھ دیاں.
گل آ ہے کہ اسی عملی زندگی تو دور ہاں. اسی ہن ہر کام وچ سکھیائی لبنے ہاں. پیو مر جائے کدی کسے پتر نو ویکھیا جے چالی دے جا کے قرآن پڑھ دیاں پیو دی قبر تے؟ جائیداد دا وارث بن بیٹھا قرآن دا وارث نہیں بنتا. وجہ کی آسانی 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 ہر جگہ تے آسانی ڈھونڈتے ہیں. سانو اسلام وچ بھی آسانی چاہیے. آنے نماز نہ پڑھنی پوے کو پیر ایندا لب لو اون دے ہاتھ تے بیعت کر لئیے جنت دی ٹکٹ لب جائے. کوئی ٹکٹ نہیں لبنی. میں صاف دی گل پہ کرتا. میں پیر حیات شاہ دا پوترا تواڈے کول پیڑے چ بیٹھ کے پیانا انج کوئی ٹکٹ نہیں لبنی. جے انج ٹکٹاں لبدیاں ہوندیاں تے صحابہ نو شہادت دی ضرورت نہ پوندی. حسین ابن علی کربلا جان دی ضرورت نہ پوندی. اسی جویں ٹرے ہوئے ہیں نا ساڈا منہ پٹھے پاسے لگ گیا. سانو سکھائندا سمجھائندا ہی کوئی نہیں. اسی ہن مولوی بھی تقریر واسطے سدنے ہاں تے چسکے واسطے سدنے ہاں. انے جھٹ ایک چسکا بن جائے مولوی چنگی تقریر کر جائے, دو شعر پڑھے یا چنگیاں دبک کے دو چار واقعات سنا جائے. کیا بات ہے آکھیے مسیتیوں نکل کے آج مولوی ٹھٹ کٹ چڑھے. اور یار کندے کندے شے چوں سی ٹھٹ کٹ دے پے ہاں. نعتاں سا ٹھٹ واسطے بنا لیاں. اصلاح لیندے کوئی نہیں. گون گویے سا اصلاح ٹھٹ واسطے بنا لے. ہن مولوی بھی ٹھٹ واسطے. اسلام نو خدا دا ٹھٹ واسطے استعمال نہ کرو, اصلاح واسطے استعمال کرو. اسلام نو اپنی آخرت دا سبب بناؤ, اپنی آخرت دا وسیلہ بناؤ, ثواب دا وسیلہ نہ بناؤ. تھوڑا جہا اپنے آپ نو درست کریے. جدن تک اسی اپنے آپ نو درست نہیں نہ کرنا ادن تک کوئی شے درست نہیں ہونی. گل عملاں نال بننی جے. اپنے اندر شوق پیدا کرو. دیار عشق میں اپنا مقام پیدا کر. نیا زمانہ نئے صبح و شام پیدا کر. تیرا طریق امیری نہیں فقیری ہے, خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر. خدا اگر دل فطرت شناس دے تجھ کو, سکوت لالاؤ گل سے کلام پیدا کر. لیکن ساڈے شوق ہی نہیں پیدا ہوندا. اسی آنے یار بڑا اوکھا کام ہے, نماز والا تے ہور اوکھا کام ہے, 5 ٹائم پڑھنی پوندی. تے جے آکھیے جھوٹ چھڑ دے آنے او ہو جے جھوٹ چھڑ دیتا دکانداری نہیں چلنی. ناپ تولے چ کمی چھڑ دے, ناپ تولے چ کمی چھڑنا تے راتی روٹی کدوں کھاواں. اللہ تے یقین کر, اللہ تے امید رکھیے. جدو رب تے امید ہوئے گی پھر کسے شے دی پرواہ نہیں رہے گی. اللہ نو منین واسطے لوگاں بڑیاں قربانیاں دتیاں نے. لوگاں اس قدر اللہ نال محبت کیتی. حضرت مالک بن دینار علیہ رحمہ آپ فرمانن میں حج تے نکلیا. ساڈیاں دے نوجواناں جو ٹویٹر اور یوٹیوب دے شوق تو گا شوق ہی کوئی نہیں. فیس بک یوٹیوب تو باہر نکل ہی نہیں سکتے پہ. باہر دی زندگی دا علم ہی نہیں, اندرونی زندگی دا علم ہی نہیں. حضرت مالک بن دینار علیہ رحمہ آپ فرمانے نے کہ میں حج تے روانہ ہویا, جلے ادھے راہ چپڑیا تو میں نے ایک چھوڑ ٹکریا نوجوان. آپ فرمانے نے کوئی ان دے کول کپڑے نہیں, کوئی ان دے کول جتی نہیں, کوئی ان دے کول سامان نہیں, کوئی ان دے کول بستر نہیں. میں ان دے تو پوچھیا سنگیا کدے چلنا ہے؟ ہو سکیا میں بھی حج تے چلنا. میں آکھیا تیرے کول کچھ نہیں, نہ تیرے کول بستر ہے نہ تیرے کول کپڑے نے, تو حج تے روانہ ہو گئے, تیرے کول تے شے ہی کوئی نہیں, آ کتھوں رہے ہیں؟ آپ فرماندے نے اس نوجوان نے من جواب دیتا, ہو سکیا حضور اون دے الو آ رہے ہیں. جا کدے رہے ہیں؟ اون دے ال جا رہے ہیں. آپ فرماندے نے میں ان یہ گلاں سن کے حیران ہو گیا کہ نوجوان بچہ کی دیا گلا کرتا ہے. در جوانی توبہ کردن شیوائے پیغمبری. آئی دیا بچے شوق ہی ختم ہو گیا. تو خیر آپ فرمانے نے جلے رات ہوئی نا, تو جدو رات پئی تو تھوڑی تھوڑی آپ فرمانے نے ٹھڈ آئی. میں سوچیا اندے کول بسترا کوئی نہیں. میرے کول آپ فرمانے نے ایک چادر آئی بڑی عمدہ. آپ فرمایا میں سوچیا کہ میں نے تحفہ دے چھڑا. آپ فرمانے نے میں انہوں آکھیا کہ چادر قبول کر. آپ فرمانے نے اس شخص نے نوجوان نے چادر لین تو انکار کر چھڑے. میں آکھیا انکار کیوں کرنا ہے؟ اس آکھیا 2 گلاں نے. جے چادر ہوئی حرام دی تے مینوں روزے قیامت پکڑ لیا جائے گا, میں سزا دیتی جائے گی. تے حضور میں نہیں چاہتا کہ میں روزے قیامت اللہ کے شرمندگی دی حالت وچ پیش ہوا. آکھیا میں دوجی وجہ پوچھی کہ دوجی وجہ کی ہے؟ آندہ حضور دوجی وجہ ہے کہ چاہے حلال دی بھی ہوئی
روزے قیامت میں ان دا حساب کتاب دینا پوے گا تے میں قیامت دے دیہاڑے اس چادر دا حساب نہیں دے سکدا. آپ فرمانے نے اس بچے آستے میرے دل وچ ہور محبت ود گئی, اضافہ ہو گیا محبت دا. اے نوجوان بچہ ہے, اس بچے شوق موجود ہے. آپ فرمانے میں انہاں نال ہور محبت کرن لگ پیا. آپ فرمانے اسی جدو ہائی تو فارغ ہو گئے, اسی قربانیاں دا وقت آ گیا, لوگ قربانیاں کر رہے ہیں, میں بھی قربانی کر رہا. آپ فرمانے او نوجوان بیٹھا ہے اور میں ان دے کول جا کے نا ایک پتھر تے بیٹھا ہے. آپ فرمانے میں بھی پیچھے جا کے بہ گیا تے میں کی سننا, وہ اللہ نال ہم کلام ہے. اللہ آندا ہے اے میرے مالک, اے میرے خالق, اے میرے مولا, لوگ اج دمبے ذبح کر رہے ہیں, جانور ذبح کر رہے ہیں, نہ میرے کول جانور ہے نہ دمبے. اے میرے مالک, میرے کول تے صرف محبت ہے میری, اور یا رب میں اپنی محبت تیرے سامنے اپنی جان دا نذرانہ پیش کرنا قبول فرما. اے شوق ہے اللہ دی محبت دا جن دا درس سن اولیاء نے دیتا, اولیاء نے سن درس دیتا ہے. آئی تائیں اسی جو حضرت عبد القادر جیلانی علیہ رحمہ غوث پاک دیاں گلاں بھی کرنے ہیں, 11ویں میں نہیں ہیں, کوئی نکاری تو نہیں 11ویں دا میں نہیں ہیں نا 11ویں, پر 11ویں آئے دی سیرت تے عمل کیوں نہیں کرتے؟ یعنی دیگاں پکین لگے ہاں کوئی مسئلہ نہیں, لنگر کھان لگے ہاں کوئی مسئلہ نہیں, تو سیرت تے عمل کرن لگے ہاں موت پوندی سانو. غوث پاک دی سیرت ہے عشاء دے وقت وضو کرنا, پوری رات قرآن پڑھ دیا رہنا, اور اس سے وضو نال فجر دیاں سنتا ادا کرنی, فجر دی نماز ادا کرنی. کیا اس سیرت نو اسی نہیں اپنانا؟ 11ویں والی ڈیگ والی سیرت اس تو اپنا لی, وہ سوکھی آئی. ڈیگ پکڑی ہے, نائی پکا چھڑنی ہے, سب پیسے ہی دینے. نماز پڑھن لگے اوکھا کام بن جانا نا. اج بھی کسے نہ کیے نمازی بن جاندہ ہے, بڑا کام اوکھا ہے. نماز والا نہیں ہوندہ, ہر کام ہو جاندہ ہے. وہ ایک بندن میں آکھا نماز پڑھی کرو, اس میں نہ کیا جی میں عمرہ کیتا ہے. سبحان اللہ, نماز پڑھی کرو میں عمرہ کیتا ہے. میں کہ عمرے نال نماز معاف ہو جاندی. ہن ساڈے لوگ عمرے کر کے راضی ہوئے بیٹھے, سال بعد پیر خانے گیا, سلام کیتا, چادر چاڑی, پھول چاڑے, ہٹ کے گھر آ گیا, نہ نماز پڑھی, نہ قرآن پڑھیا, نہ جھوٹ چھڑیا, نہ ناپ تولے کمی چھڑی. کی فائدہ تیرا اننے کلومیٹر سفر کیتے دا؟ تو الٹا اپنا نقصان کر کے اتھو آ رہے. حضرت عبد القادر جیلانی علیہ رحمہ غوث پاک آپ علیہ رحمہ او شخصیت سن, او ذات سن کہ جیڑی ذات راتی پوری رات اللہ دی عبادت کر دی ہے. آپ سفر تے روانہ ہوئے تے تساں بڑا سارے سادہ جا واقعہ ہے, بڑا سارے سنیا ہونا ہے کہ آپ علیہ رحمہ دے کپڑے دے اندر آپ دی والدہ نے اشرفیاں سی چھڑیاں, تو راہ چوراں ڈاک لیا, تلاشی لئی, شے کوئی نہ نکلی. آکھیا بیٹا تیرے کول کوئی شے نہیں؟ آکھیا ہے. کدے ایسا دے جیب دی تلاشی لئی, لبی کوئی نہیں. تو عبد القادر جیلانی علیہ رحمہ نے فرمایا, آپ فرمایا میرے کپڑے دے اندر میری ماں سی چھڑیاں اشرفیاں. او جدو کپڑا کھولیا گیا تو ویکھیا اشرفیاں موجود نے. آکھیا بیٹا اگر اسی تو سانو نہ دس دیوں تو سان دے لبنی ہی کوئی نہیں ہے, تو کیوں دسیاں؟ آپ نے جواب دیتا, آپ فرمایا میں جھوٹ کدی نہیں بولے. اور آپ دی سیرت ویکھ کے, آپ دا عمل ویکھ کے انہاں چوراں توبہ کر لی. ان ندام توبہ, انہاں شرمندگی ہو گئی. لیکن جدو اسی انہاں دی سیرت سننے ہیں, ساڑھے دل وچ کدی خیال آیا ہے انہیں لوگ جو بیٹھے ہیں کہ یار آج تو بعد نہ جو بھی ہو گیا نماز اسا نہیں چھڑنی. اسی سچے ویکھو سارے اولیاء نو منن والے بیٹھے, بزرگان دین نو مندے ہو نا, ولیاں نال پیار کردے ہو نا, ولیاں دی سیرت تے عمل کرن تے دل کردہ جے. ولیاں دی سیرت تسی ڈھونڈ کر لو, اولیاء دیاں زندگیاں ویکھ لو, انہاں دی سیرت نو ویکھ لو. انہاں دیاں سیرت نو تسی جدو ویکھو گے, انہاں دے اعمال نو ویکھو گے, وہ اعمال حضور دے اعمال نال ملدے ہوں گے. حضور دے اعمال, حضور دی سیرت تے انہاں لوگاں عمل کیتا. لیکن اگر اسی بھی اس لسٹ شامل ہونا چاہنے ہیں, یا ایوہ الذین آمنو, ایمان آلیاں دی لسٹ شامل ہونا ہے, تو پھر سن بھی او اعمال اپنانے پاؤں گے. اگر نہیں اپنا مانگے کوئی فائدہ نہیں.
अल्लाह ने वलियां ताकत बड़ी दी है, बड़ा रुतबा है, लेकिन जेड़े वली हैं तो जेड़े हुण साडे रंगे ने, जेड़े नवे नवे अपना रंग बनाई बैठे ने और कुछ लेने के लिए फ़कीर बन जाते हैं, किस्मत हो तो अमीर भी बन जाते हैं, दुनिया का अंदाज़े तरक्की है खूब, कुछ बन ना सकें तो पीर बन जाते हैं। हुण जिहड़ी सूरत हाल बनी पई है, हुण तो नंगे शाह का भी दरबार मौजूद है जनाब, नंगे शाह दे भी दरबार बन गए, भंगी शाह दे भी दरबार बन गए, तबाही लै गए। और फिर कमाल दी गल है कि तबाही ला के खाते वाले सुन्नत दे पा छड़िया, उतू साडे नाल जुल्म कि जो करना है, जो बिदात करनिया ने वो करके खाते साडे च, भंग उठी रही है दरबार ते, औरतां मर्द नच रहे ने दरबार ते और खाते साडे च। और तबाही इस हद तक ले गई, मैं अगले दिन भी एक जगह ते सामने अर्ज की थी कि हुण ते लोग हीर नूं भी वली समझण लग पे कि वलिया है, रांझा भी वलिया है, अखीर हो गई बिदात दी और आख लो साडे अन्ने होण दी। लोगां शऊर ही नहीं रहा, लोगां हुण आख्या हुण हीर भी वली है, रांझा भी वली है, और जिन्ना सारी जिंदगी शरीयत ते अमल ही नहीं कीता। वेखो ना, औरत दा ते मर्द दा की रिश्ता है, या तो महरम होवे। किसी बुजुर्ग तो किसी सवाल पूछा, क्या हजूर क्या औरत नू मर्द पढ़ा सकता है? तो आपने फरमाया अगर पढ़ाण वाला हसन बसरी होवे, पढ़न वाली राबिया बसरी होवे, जगह काबा तुल्ला होवे और पढ़न वाली किताब कुरान होवे, आप फरमाया फिर भी जायज नहीं। तो असी आ छड़ने हीर भी जनाबे वाला वलिया है ते रांझा भी वली, ये साडे आख लो दीन तू जुदाई दिया निशानियां ने, कुरान कदी नहीं पढ़िया। तो अल्लाह ताला तुहान ते मैनू औलिया नाल सच्ची मुहब्बत दी तौफीक देवे। तो वलियां दी जेड़ी सीरत है ना, अगर असी उन्हें वेखांगे तो सानू पता लगेगा कि जेड़े अल्लाह दे वली और नेक लोग होंदे ने, उन्हां दी सीरत ये होंदी कि किसी अगे तली नहीं करते। कोई आ जाए, हुण अक्सर असी मैं वाकया एक दो जगह ते गालबन मैं कोई किसी आख लो मुस्तनद बंदे तो नहीं सुनिया, लेकिन आम जिमें साडे लोगां च आम वाकयात होंदे कि जनाब एक माई मिठी रोटी पकाई ते अब्दुल कादर जिलानी रहमा दी हर हफ्ते या हर 11वीं ते मिठी रोटी पकाई, एक बारी नाज पकाई तो कश्ती डुब गई। अच्छा वेखो जुल्मे अजीम, अल्लाह दे वली ते वो होंदे ने जेड़े कश्तियां डोबदे नहीं तारदे ने। हुण अब्दुल कादर जिलानी रहमा उन्होंने ते एक झूठ बन दिता गया, एक बुहतान ला दिता गया कि जनाब उन्हों की मिठी रोटी ना ही पक्की तो कश्ती डुब गई, ताकि पिछू सारे यार भी पकाइंदे रहन। किदाइयों मैं रवायत नहीं पढ़ी, बस साड़ियाँ बनाइया हुई गल्लां, साड़ियाँ बनाइया हुई बातां। अली बिन अबी ज़ाहिर इब्राहिम दमिश्की आप फरमाने ने बहुज्जतुल इसरार हजरत इमाम अबुल हसन शतनूफी ने नकल किया है वाक़या। आप फरमाने ने कि अली बिन अबी ज़ाहिर इब्राहिम दमिश्की आप एक दिन बगदाद गए तो नाल एक संगी आ, जेब विच पैसे कोई ना, एक सोटी कोल। आप फरमाने ने भुख बड़ी लगी है, अली बिन ज़ाहिर फरमाने ने मैं एक दुकान ते चला गया, सोटी दी चौल मुल ले लै। आप फरमाने मैं ते मेरे संगी चौल खाने शुरू कर दिते, जिले थोड़े जे चौल खादे साडा दिल ना कीता इन्हां होर खाण ते। आप फरमाया अच्छे ना है चावल, छड़ दिते, खवींदे ही ना है, ताकत ही ना रही। आप फरमाने चौल छड्डे, उठ के टुर पे, जेब अगे शह कोई नहीं, एक सोटी आई कीमती वो भी दे बैठे। आप फरमाने टुरद्या टुरद्या साडे ज़हन च ख्याल आया बगदाद अगे आ गया, वालिए बगदाद की ज़ियारत की जाइए, हजरत अब्दुल कादर जिलानी की ज़ियारत की जाइए। आप फरमाने असी अब्दुल कादर जिलानी रहमा दी महफिल चले गए। आप फरमाने ना अगे असी आई तो हजरत अब्दुल कादर जिलानी ने वेख्या ते ना उन्हां सन अगे वेख्या, वाकफ ही नहीं की दूजी दे। आप फरमाने महफिल गए, सलाम अर्ज किया, एक गुठ जाके बह गए। आप फरमाने जाके बैठे, थोड़ी देर गुजरी ते हजरत अब्दुल कादर जिलानी ने अपने खादिम नूं सदया, अपने गुलाम नूं सद के आख्या कि ओ जेडे दो बंदे वेंदा पे गुठ च बैठे ने। खादिम आंदा हजूर वेंदा पिया। आप फरमाया ए दोवें अरब तू आए ने।
تے ہین بھی بھوکے کول پیسے بھی کوئی نہیں راہ ایک سوٹی کول آنے وہ دے کے چاول لے انہیں چاول کھا دے انہیں وہ بھی پسند نہیں آئے وہ بھی چھڑ کے آ گئے نے ہین بھوکے سویر دے جا انہاں دے ہستے کچھ کھان نو لیا آپ فرمانے نے میں حیران ہو گیا علی بن ابی ظاہر فرمانے نے کہ اسی تے دسیا ہی نہیں اسی کون آ کتھوں آئے ہاں عبد القادر جیلانی علیہ رحمہ نے ساری گل ساڈی بوجھ لئی آپ فرمانے تھوڑی دیر ہوئی خادم دسترخوان لین لگ پیا اساں دوواں سنگیاں ہن اکی دوجی تو پوچھیا ایک دوجے تو پوچھدا ہے ہاں بھائی علی بن ظاہر نے پوچھیا دوجے سنگی تو ہاں بھائی تیرا کی کھان تے دل ہے کی شے کھانا چاہنا ہے ہو سکیا کدی تتر ہو جاوے نا تو کیا بات ہے آپ فرمانے سنگی تے دسیا تتر آپ فرمانے میں دل خیال کیتا بھوک بڑی لگی کدی اج شہد کھان نو لب جائے نا آپ فرمانے جدو میں سوچیا نا کہ شہد لب جائے خادم دسترخوان لا کے گیا پھر آیا جدو آیا نا تے حضرت عبد القادر جیلانی فرماندے نے خادم نو جا انہاں دوواں دا تتر اور شہد کھان دے دل جا تتر تے شہد لے در دست نہ تیر است نہ بردوش کمان است این سادگی است کہ بسمل دو جہاں است غوث اعظم درمیان اولیاء چوں محمد درمیان انبیاء غوث اعظم اولیاء را رہبر است چوں محمد انبیاء را سرور است تو آپ فرمانے نے کہ جا تتر تے شہد لے کے آپ فرمانے نے حضرت علی بن ظاہر کہ تھوڑی دیر گزری تے غلام ایک ہاتھ تتر پھدیا ہے تے ایک شہد پھدیا ہے ایک ہاتھ ڈش کندی ہے تتر دی اور ایک ہاتھ شہد دی آپ فرمانے نو تتر بھی لے آیا شہد بھی لے آیا ہن ان تے نہیں پتا غلام نو کہ تتر کندے دل دی منشا ہے اور شہد کندے دل دی منشا ہے ہن ان تے علم نہیں اے تے حضرت عبد القادر جیلانی نہیں پتا ہے نا اوہی دلاں دے راز جان دے نے نا آل نبی دی تے اولاد علی دی تے سیرت شکل ہونان دی نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی اے تے عبد القادر جیلانی نہیں پتا ہے کہ کندے دل دی کیڑی منشا ہے آپ فرماندے نے کہ جیڑا تتر آنا او خواہش آئی میرے سنگی دی لیکن اس خادم تتر میرے سامنے رکھ چھڑیا میری خواہش آئی شہد دی اس غلام غلطی نالو شہد میرے سنگی دے اگے رکھ چھڑیا آپ فرمانے نے اسی ہن سوچیا کہ اسی آپس وچ وٹا لئیے ایک دا دل کیتا جو ساڈی منشا آئی ان دے مطابق وٹا لئیے آپ فرمانے نے اللہ ارادہ کیتا ہے عبد القادر جیلانی پھر بولے آندے نے خادم نو جا تو غلط رکھ چھڑے ہے جا جتھے تتر رکھی ہوتے شہد رکھ اور جتھے شہد رکھی ہوتے تتر رکھ تو پتہ لگا جڑے اولیاء نے دلاں دے رازان بھی جان دے انہوں پتہ ہے کہ کندی کی خواہشیں پر ولی ہوئے اولیاء ہوئے اللہ دینا آمنوا وقانو یتقون لیکن ولیاں دیاں نشانیاں نے بھی یاد رکھو کیونکہ حدیث قدسی ہے کہ اللہ فرماندہ ہے جڑا میرا ولی ہوندہ ہے نا میرا دوست ہوندہ ہے پھر زبان ہوندی ہے جنہاں نالو بولدہ ہے وہ زبان میں بن جانا جیڑی اکھ نالو ویکھدہ ہے وہ اکھ میں بن جانا جیڑی کنہ نالو سندہ ہے وہ کن میں بن جانا اے اولیاء دا مقام ہے اے مرتبہ ہے ولیاں دا لیکن ولیاں دا تقوی اور پرہیزگاری جے تسی ویکھو گے نا تو پھر تو انہوں اصل سمجھ لگے گی کہ اللہ دے ولی ہوندے کون ہے سب تو پہلا اے فارمولہ میں آئی تو اندس ہے کہ ولی تلی نہیں کرے گا اے نہیں آکھے گا آمین چاہ دے دوجے دا نقصان کر کے اپنا نفع نہیں کرے گا ولی کدی اپنا نفع نہیں کردا دوجے دا نقصان کر کے ولی تے حضور علیہ السلام کو ایک صحابی بیٹھے سن اور بھی صحابہ ایک شخص آ گیا آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھوک بڑی لگی مدینے چھوڑ بھی تھے بڑے عمراء بڑے رئیس آئے لیکن آیا سردار انبیاء دے بوئے تھے آکھے یا رسول اللہ بھوکا کھان نو کو روٹی عطا فرما دو آپ نے صحابہ نہ کیا کہ جاؤ میرے گھروں پتہ کر کے آؤ ازواج کو پوچھو گارج کوئی شے کھان نو موجود
صحابی گئے گھر چ پتہ کیتا واپس آئے آکھے یا رسول اللہ تواڈے گھر چ کوئی شے موجود نہیں. آپ نے فرمایا صحابہ تواڈے چ کوئی بندہ جڑا اللہ دے مہمان نو اپنا مہمان بنانا چاہے. ایک صحابی اٹھے آکھے یا رسول اللہ میں بناواں گا مہمان. اس اللہ دے مہمان نو میں مہمان بناواں گا. آپ فرمایا لے جا. انہاں صحابی نے اس جڑا بندہ بھکھا جڑا روٹی دی التجا لے کے آیا وہ نال لیا لے کے گھر چلے گئے. گھر پہنچے بیگم تو جا کے پوچھیا گھر کوئی شے کھان نو ہے؟ بیگم آکھیا ایکو روٹی ہے جیڑی میں رکھی ہے کہ تھوڑی پتر نو کھواواں گے چھوٹا جا بچہ ہے ادھی تسی کھا لو گے ادھی میں کھا لاں گا بقایا جیڑی روٹی بچے گی وہ بچے نے کھوا دیاں گے یا تسی تے میں رل کے کھا لیں گے اسی تین ہی تے بندے ہیں. آپ فرمایا ہن انج کر اے میں پرانا لے آیا ہن انج کر بچے نو روندا پیا اینو نہ ولا کے سوا چھڑ تو تے میں بھکھا ہی وقت گزار لیں گے جیڑا مہمان آیا ہے اینو اے روٹی پیش کر دئیے. اے ہن اللہ دے ولی نے ویکھو نا سب تو پہلے اسی مقربین نو ویکھنا. ایک ہوندا علم شریعت ایک ہوندا علم طریقت ایک ہوندا علم حقیقت. سمجھ آ رہی؟ علم شریعت آندے نے نبی علیہ السلام دے اقوال نو آپ دے فرمان نو. علم طریقت آندے نے حضور دے عمل نو طریقے نو. اور علم حقیقت آندے نے نبی علیہ السلام دے احوال نو. ایک کنے ہو گئے جی؟ تین. علم طریقت علم شریعت علم حقیقت. اور جیڑا انہاں ترماں تے عمل کر لوے انہوں آکھیا جاندہ ہے مقربین. اور جیڑے سب تو پہلے مقربین نے وہ اہل بیت اور صحابہ نے. تو اے پہلے مقربین دی گل ہے. سب تو پہلے اللہ دے ولی جیڑے اس امت دے پہلے ولی نے پہلے اولیاء میرے نبی دے صحابی. آپ نے کی کیتا بیگم نے آکھیا کہ بچے نے سوا دے. بیگم نے بچے نے ولا کے سوا چھڑیا بچہ سہ گیا. جدو بچہ سو گیا ہن دوواں میاں بیوی یہ صلاح کیتی کہ ہن کریے انج مہمان جڑا ہے نا او سانو بھی آکھنا ہے کہ تسی بھی دوویں کول بیٹھ کے میرے نال روٹی کھاؤ. جیلے روٹی بیگم نو آکھیا تو پیش کرنی ہے نا مہمان اگے تو دیا بند کر چھڑنا ہے. جیڑی لائٹ آن ہے وہ بجھ جائے گی ہنیرے چ کھائے گا تے منہ نکلی تو تے میں ہلائی رکھنا ہے تاکہ وہ نہیں جی ہوئے کہ نال رل کے کھاندے پہن تاکہ وہ رج کے کھا لوے پر اسا نکلی ہلینا ہے اصل کھانا نہیں. بیگم نے فرما برداری کیتی کھانا رکھیا. کھانا رکھن تو بعد دیا بجھا چھڑیا. جدو دیا بجھایا پھر دو میں میاں بیوی آ کے مہمان دے کول بہ گئے اور نکلی منہ ہلیندے رہے اور او پیٹ بھر کے کھانا کھا گیا. یہ اولیات کام ہے کہ آپ بھکھیاں رانا دوجے نے کھوا چھڑنا. یہ ولیاں دا طریقہ ہے. تو اللہ تعالیٰ سانو ولیاں دا طریقہ سمجھن دی توفیق عطا فرمائے اور ان اولیاء اللہ دے رستے تے چلن دی اللہ توفیق عطا فرمائے اور سانو اللہ ایمان عطا فرمائے اور اولیاء نال محبت عطا فرمائے. تو اللہ تعالیٰ کی فرماندا ہے یا ایھا الذین آمنو اے ایمان والو اے مومنو یا ایھا الذین آمنو اطیعوا اللہ واطیعوا الرسول. اے ایمان والو اللہ دی بھی اطاعت کرو دے رسول دی بھی اطاعت کرو. اور جیڑے اللہ دے ولی ہون گے ایمان والے ہون گے انہاں وچوں تانوں اللہ دی اطاعت بھی نظر آئے گی. اج اسی کرامتاں بھی پیراں وچ ویکھنے ہاں ضرور ہے ویکھنیاں چاہیدیاں. ایک بندہ آ گیا پیر صاحب دا مرید ہون پیر حیات علی شاہ رحمہ اللہ دا آیا مرید ہون تے میں رات رہا مینوں کوئی کرامت نظر نہیں آئی. کرامت نہیں ویکھی اس تو چلنا مرید نہیں ہویا. آپ فرمایا کرامت نو چھڈ اے دس کہ میرے چ کوئی غیر شرعی عمل بیٹھی جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پہ لاگا. ہن تے ساڈے جیاں صورتاں نے اور تواڈے جے مرید نے کامیابی کیویں ہونی. ہن پیر
پیر کو تویز لے کے مرید ہو کے اپنا مسئلہ دس کے آ جانے کدی آخرت کا سوال ہی نہیں کیتا. میرے پردادا پیر حیات علی شاہ رحمہ اللہ فرماندے ہیں, آپ فرماندے آئے کہ 50 سال میں لوگوں نے قرآن سنایا, آج تک جیڑا بھی بوئے پہ آیا نا نون مرچ تے سوال لے کے آیا, کسے آنکھیں ہی نہیں کہ حیات شاہ 50 سال قرآن سنائی, سن بھی رب دا راز سبحان اللہ, سن بھی اللہ دا قرب اللہ دے قریب کر چھاڑی. گل آئے اللہ تعالیٰ توانوں تے مینوں اللہ دا قرب عطا فرمائے. تھوڑی جی اپنے اندر نا خواہش روحانیت والی بھی جگاؤ, اس لائن تے بھی آؤ, اس لائن چاہ جاؤ گے پھر ہور کسے شے دی لوڑ نہیں رہے گی. لیکن ساڈیاں لوگاں چوں جستجو ہی ختم ہو گئی. تو اللہ تعالیٰ توان تے مینوں عمل دی توفیق عطا فرمائے, اولیاء دے دسے ہوئے راواں تے عمل دی توفیق عطا فرمائے. اور جیڑے حضرات جتھے بیت نے, جیڑے شیخ کامل دی بیت نے, اللہ تعالیٰ انہاں دے شیخ دے دسے ہوئے رستے تے عمل دی توفیق عطا فرمائے, اور اپنے شیخ دے حقیقی وارث بنن دی توفیق عطا فرمائے. جدو تسی اپنے شیخ کامل کو جاندے ہو نا, جڑے اپنیاں قبراں وچ موجود نے, انہاں دے کول جاندے ہو, مزارات تے جا کے فیض حاصل کرنا چاہندے ہو, سب تو پہلے اوتھے جدو جا کے باندھے ہو نا, سب تو پہلے انہاں اگے اپنے رب اگے انہاں دا وسیلہ دے کے دعا کیتی کرو کہ یا رب اے ساڈے پیر دی کرامت اور جو فیوز و برکات نے وہ تے ہیں, لیکن اے رب ہنانتی جو سیرت آئی وہ سن عطا فرما دے, اندر تے چلن دی توفیق عطا فرما دے. باقی تے ٹھیک ہے سارے معاملات چل دے رہندے, تو اللہ تعالیٰ تو انت میں عمل دی توفیق عطا فرمائے. آکھنا دسنا کم میں ساڈا دسیا خوب ادائیں, نیت برکت تواڈی لوکو عمل کرو یا نہ ہی, تے میں چوکیدار رسول اللہ دا, تے گھر گھر دیواں ہوکا, غفلت چھوڑ عبادت کر لو اے مولا دے لوکا. اللہ تعالیٰ سن ایمان عطا فرمائے, پکا سچا مومن بنائے, 5 وقت نماز دی توفیق عطا فرمائے. نہیں اندے تے مٹھی آمین نہیں چاہیے. اللہ سانو پکا 5 وقت دا نمازی بنائے. دیکھو نا اللہ دے ولی دی محفل وچ بیٹھے ہو, میرا تے کام آ جو انہاں دا پیغام ہے وہ دسنا, میرا کام توان راضی کرنا نہیں, توان پیغام دسنا. راضی کرن والے اور بڑیاں تھاراں نے, جنہاں نے کچھ دے کے سدے ہو توان راضی کرن واسطے آمدے نے, نہ میں کچھ لیا تے نہ میں توان راضی کرنا, میں تے سچ دسنا. وارے ہوئے ہوئے تے سن لویا تے عمل کر لویا, نہ وارے ہوئے تے پھر تواڈے نال معاملہ ہے, میرا میرے نال معاملہ ہے. میرا کام تے توان دسنا ہے. تے اللہ دے نیک دی محفل وچ بیٹھے ہو, تے اللہ تعالیٰ توان نیک بنائے, مین نیک بنائے, سانو دوواں گھراں ہدایت عطا فرمائے, توانوں بھی تے مینوں بھی. اللہ تعالیٰ انہاں ولیاں دے وسیلے نال صدقے نال سن 5 وقت نماز دی توفیق عطا فرمائے, جھوٹ تو بچن دی توفیق عطا فرمائے, رزق حلال کمین دی توفیق عطا فرمائے. چو بازو اے شفاعت را کشائی بر گناہگاراں, مکن محروم جامیراں دراں یا رسول اللہ. ذکر دا خیش حیرانم سیاہ شد روز اسیانم, پشیمانم پشیمانم پشیما یا رسول اللہ, وما علینا الا البلاغ. محمد وعلى آل محمد وبارك وسلم. اللهم انت السلام ومنك السلام وتبارك يا ذا الجلال والاكرام. ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. یا الہی ہم سب کے کبیرہ صغیرہ گناہوں کو معاف فرما. یا الہی مرحوم کی بخشش فرما. بتقاضا انسانیت دنیا میں رہتے ہوئے جو گناہ سرزد ہوئے ہیں صدقہ مصطفیٰ معاف فرما. ان کے گھر والوں کو صبر جمیل عطا فرما. یا الہی ہم سب کے حال پہ رحم فرما. یا الہی بے رزقوں کو رزق عطا فرما, بے ہدایتوں کو ہدایت عطا فرما, بیماروں کو شفا عطا فرما, بے اولادوں کو اولاد عطا فرما. یا الہی ہمارے دلی نیک تمناؤں خواہشات کو صدقہ رسالت معاف صلی اللہ علیہ وسلم پورا فرما. کریمہ و بخشائے برحالیمہ کہ ہستم اسیر کمند ہوا, نداریم غیرست تو فریاد رست تو ہی آسیاں را خطا بخش بس. نگاہدار مارا زراہ خطا خطا در گزارو ثوابم نما. خدایا بحق کے بنی فاطمہ کے برکول ایماں کنی خاتمہ. اگر دعوت امرد کنی ور قبول منو دستدا مان آل رسول صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین.